کیتا سی کہ توں نہیں آؤنا حویلی، ایہہ کیوں لین آئی آ؟ کی کراں میں ایہدا؟ اچھا جی۔ اورے پھڑا بالٹی، ایہہ کی لین آئی ایں ایتھے؟ بس کچھ نہیں، پاپا نے کہا تھا کہ جاؤ دودھ چو آؤ، اس لیے آئی ہوں۔ تینوں میں منع وی کیتا سی کہ توں حویلی نہیں جانا۔ ابو نے کہا تھا جاؤ آپ۔ چل جا، جا گھر جا۔ چلو میں چلی جاتی ہوں۔ کی کراں؟ ایہہ ابے دے کم وی ویکھ، میں ایہنوں وی منع کیتا سیگا پاگل جیہی نوں بئی توں حویلی نہیں آؤنا تے میں کاہدے واسطے آں؟ صبح توں مینوں اٹھا دیندے نیں لوکی، اجے بستریاں چ ہوندے نیں تے مینوں ریڑھی جوڑ دیندے، میں پیلیاں چ جا کے پٹھے لے کے آ، اوہناں نوں کتر، مال نوں پا، پانی ڈاہ، ایہہ دھاراں نہیں کڈھ سکدی۔ اماں کی کردی آ؟ اوہ ماں جی دھاراں کڈھ لیا کرے، جے اوہ نہیں کسے بھابی نوں لایا کرے، بھائی نوں لایا کرے، ابے دے ہتھاں چ کی انگلیاں آ بئی اوہ نہیں کڈھ سکدا؟ اوہدے ہتھ ویکھ کڈے سوہنے آ، ہیں؟ ایہہ بھلا ہتھ دھار کڈھن والے؟ جے اللہ نہ کرے، اوہ میرا اپنا دل نہیں کردا اوہدے جسم تے ہتھ لاؤن نوں، ایڈا مطلب جسم آ اوہدا، ہیں؟ ایڈی سوہنی اللہ نے مینوں زنانی دے دتی اے، کی کراں میں؟ ساری ساری رات اگے تڑفدا رہندا، اتوں اوہ وی نہیں میری مندی، کدھر جاواں میں؟ ابا، توں ایہنوں کاہدے واسطے آکھیا سیگا بئی جا حویلی؟ ہیں؟ تینوں اپنے آپ نہیں آؤندی؟ تیریاں لتاں کوئی نہیں نال، توں نہیں تر کے آ سکدا یا توں دھاراں نہیں کڈھ سکدا؟ اوہ بےبے نوں نال لے آیا کر یا کسے بھائی نوں نال لے آندا، بھرجائی آ گھر، اوہنوں نال لے آندا بئی چل آ دھاراں کڈھ لیائیے۔ میں تھوڑا کم کردا؟ جدوں دا خرچہ میں برداشت کر رہیا، ہر چیز میں کر رہیا، کما رہیا، تہانوں وی کھوا رہیا، اوہنوں وی کھوا رہیا، فیر وی تسیں مینوں ذلیل کر رہے جے۔